وقال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، زندگی بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف رواں ہے۔ سمجھدار عقل مند وہ شخص ہے جیڑا زندگی دے ان قیمتی لمحات نو کتاب و سنت دے مطابق گزاردا ہے، اور بے سمجھ بے عقل نادان او انسان ہے جیڑا اس قیمتی زندگی نو اللہ اور اس دے پیارے رسول دی نافرمانی وچ گزاردا ہے۔ اللہ مالک کائنات دا بے حد احسان اور اس دا شکر ہے کہ جس خالق و مالک نے نماز مغرب با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی۔ اج دا اے عظیم الشان ماہانہ درس قرآن پروگرام جو کہ اللہ مالک دی توفیق اور دی رحمت خاص نال کامیابی نال انعقاد پذیر ہے، تو میرے دوستو میں جو قرآن پاک دی آیت تواڈے سامنے تلاوت کی تھی ہے، یہ دے اندر اللہ رحیم و کریم نے اپنے بندیاں نال ایک گلہ کیتا ہے، شکوہ کیتا ہے۔ فرمایا کائنات دے لوگو افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا، کیا تسی قرآن تے توجہ نہیں دیندے، قرآن تے دھیان کیوں نہیں دیندے؟ کیا تواڈے دلاں تے تالے لگے نے؟ تسی قرآن نو سمجھن دی کوشش نہیں کردے۔ لیکن ساڈا جواب اے وے کہ اللہ تیرا قرآن سمجھن واسطے بڑا علم چاہیدا ہے، کتے دنیا دا علم، کتے صرف ناو دا علم، کتے فلسفے دا علم، کتنے سارے علوم ہون۔ یہ دی آواز تھوڑی جی ذرا کٹا دیں، تھوڑی، اتنے سارے علوم ہون تے پھر قرآن سمجھ آؤندا ہے۔ اللہ خالق کائنات قسم نام ہی اٹھان تے اللہ ویسے ہی گل کر دین تے میرے مالک دی گل بڑی پختہ پکی ہے، سچی ہے، لیکن باوجود اس دے مالک نے قسم اٹھا کے، توجہ میرے وال رہے، قسم اٹھا کے یہ بات بیان فرمائی ہے۔ سورۃ القمر اندر 4 مرتبہ میرے اللہ نے یہ بات نو دہرایا ہے۔ فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ فرمایا کائنات دے لوگو منو تو آڈا رب ہون دی قسم ہے، میں اس قرآن نو مشکل نہیں بنایا، آسان بنایا، لیکن شرط وے کہ جڑا قرآن نو سمجھن دی کوشش کرے، یہ دیتے توجہ کرے، دھیان دے وے، او دے واسطے قرآن نہیں مشکل، آسان ہے۔ تے جن نے انہوں وکھنا ہی نہیں، پڑھنا ہی نہیں، توجہ ہی نہیں دینی، غور ہی نہیں کرنا، او دے واسطے تے واقعی بڑا مشکل ہے۔ تو میرے بھائیو
اور اس قرآن دا ایک ایک لفظ ایک ایک حرف برکت والا ہے، رحمت والا ہے، شفا والا ہے، اور یہ اللہ نے بڑی خیر اور بھلائی رکھی ہے۔ اور دیکھنا اس قرآن دی تعلیم نو حاصل کرن والے اللہ نے کس قدر انہاں نو رتبہ مقام تے شان عطا فرمایا ہے۔ حدیث میں آندا ہے ایک صحابی نے میرے پیارے نبی دے انہاں دا نام حضرت قبیصہ رضی اللہ تعالی عنہ، جگاں دے پیر دی خدمت وچ آئے تے اج انداز بڑا مختلف ہے، تے میرے آقا فرماندے نے قبیصہ اگے بھی تو آنا ہے لیکن اے تیرا عاجزی والا انداز پہلا نہیں، اج تیرا انداز بڑا عجیب خیریت ہے نا۔ تے حضرت قبیصہ رضی اللہ تعالی عنہ عرض کردے نے آقا اج میں قرآن سیکھن دی نظر نال آیا، قرآن دی تعلیم لین آیا، قرآن پڑھن واسطے آیا، یہ دا شان نزول سمجھن آیا۔ تے رحمت کائنات نے فرمایا اے قبیصہ جنہ رستیاں چو گزر کے آیا ہے، جنہ راواں چو لنگ کے آیا ہے، جنہ درختاں تے پتھراں کولوں گزر کے آیا ہے، فرمایا کائنات دی ہر شے تیرے حق وچ بخشش تے مغفرت دی دعا کر رہی سی، اور فرمایا جدوں تو اللہ دی زمین تے قدم رکھدا سہے اللہ دے نورانی فرشتے تیرے قدماں تھلے اپنے پر وچھاندے سن، حتیٰ کہ سمندراں وچ رہن والیاں مچھلیاں تیرے حق وچ دعا کر رہیاں سن، اور فضاواں وچ پرواز کرن والے پرندے تیرے حق وچ دعا کر رہے سن، کیونکہ تو اللہ دا کلام سیکھن آیا ہے، قرآن پڑھن واسطے آیا ہے۔ تو حضرات پتہ یہ لگتا ہے کہ رب دے قرآن سیکھن آن والے طالب علم دا اتنا درجہ ہے، اتنا رتبہ ہے، اتنا مقام ہے، اور اللہ ساڈے نال یہی شکوا کر رہے نے۔ اللہ فرماندے نے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، فرمایا کائنات دے لوگو تسی اللہ دے قرآن دے توجہ کیوں نہیں دین دے، اللہ دے قرآن نو سمجھن دی کوشش کیوں نہیں جے کر دے، تو آڈے دلان تے کیوں غفلت دی، فرمایا اسی طرح غفلت دی نیند کیوں سو گئے ہو، اللہ دے قرآن تے دھیان کیوں نہیں دین دے۔ حضرات دیکھنا میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن جد اے نازل ہویا ہے پھر اللہ نے اے دا جواب نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ، فرمایا مینوں قسم تو آڈا رب ہون دی، اے قرآن نو میں بڑا ہی آسان بنایا ہے، اینو میں مشکل نہیں بنایا، پر جیڑا توجہ کر دے پہ میرے پاک نبی نے اس قرآن پڑھن والیاں دی عظمت نو انج کر کے بیان فرمایا ہے۔ اللہ دے نبی حجۃ الوداع دا موقع ہے، میرے پاک نبی دا خیمہ نصب کر دیتا گیا ہے۔ حضرت انس ابن مالک رضی اللہ تعالی کہندے نے میں اپنے دل وے خیال کیتا ہے میں آقا نو جہاد کر دیاں ویکھیا ہے، آقا نو نماز پڑھ دیاں ویکھیا ہے، میں آقا نو صدقہ خیرات کر دیاں ویکھیا ہے، میں اج ویکھنا ہے کہ میرے پاک نبی رات کیویں گزار دے نے۔ حضرت انس کہندے نے میرے پاک نبی خیمے دے اندر نے تے میں خیمے دے باہر بہ جانا وا تے پچھلے رات دا ویلا ہویا اللہ دے پاک نبی نے اتحیات دی شکل اختیار فرمائی، اپنے ہاتھ میرے نبی نے آسمانہ وال بلند فرما لے، آقا دیاں اکھاں وچوں چھم چھم آنسو پہ گردے نے،
تے نال میرے آقا دعا فرما رہے نے آندے نے نور اللہ فی الدنیا والآخرہ اللہ اونا لوگاں دی دنیا بھی روشن کر دے اللہ اینا دی آخرت بھی روشن کر دے حضرت انس کہندے نے میں سمجھیا شاید اللہ دے نبی اپنے صحابہ لئی دعا فرما رہے نے یا اپنے اہل بیت دے حق وے دعا پہ کر دے نے پر دعا دے اگلے کلمات آقا فرماندے نے میں یقرأ القرآن اللہ جڑے قرآن پڑھ دے نے جڑے قرآن سکھ دے نے جڑے قرآن دی تعلیم لیندے نے اللہ اونا دی دنیا بھی منور کر دے اونا دی آخرت بھی روشن کر دے پتہ اے لگدا ہے کہ میرے پاک نبی نے قرآن پڑھن والیاں دے حق اندر دعائے خیر فرمائی ہے تے میرے پاک نبی نے قرآن دی تعلیم لین والیاں دے حق اندر دعا فرمائی ہے اور قرآن دے الفاظ اللہ فرماندے نے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اللہ فرماندے نے سونیا تسی جی دے حق وچ دعا فرمایا سونیاں تسی جی دے حق وے دعا فرما دیندے ہو میں عرش والا تہاڈی دعا او دے حق وچ قبول کر لینا وا میرے پاک نبی نے دعا فرمائی ہے قرآن سکھن والیاں دے واسطے قرآن پڑھن والیاں دے واسطے پتہ اے لگدا ہے قرآن نال پیار کریا کر قرآن نو سمجھن دی کوشش کریا کر اپنی اولاد نو قرآن دی تعلیم دیا کر قرآن دی تعلیم نال آراستہ کریا کر ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دی خدمت وچ آئے آ کے عرض کر دینے اوصینی یا رسول اللہ اللہ دے نبی منو کوئی نصیحت فرما دیو اللہ دے نبی میرے حق وے کوئی دعا کر دیو کوئی گل دس دیو تے میرے آقا فرماندے نے اے میرے پیارے ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن اچھی بولو قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر تے حضرت ابو ہریرہ کہندے نے سونیا قرآن پڑھا پڑھاوا تے منو کی فائدہ ہے میرے آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلم آقا فرماندے نے سارے جہان وچوں سب نالوں بہترین او شخص جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے قرآن دی تعلیم اگے دیندا ہے قرآن نو آپ سمجھدا ہے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے آندے نے آقا جے میں قرآن پڑھاں گا قرآن پڑھاواں گا قرآن سکھاں گا سکھاواں گا تے میرے پیارے مینوں کی فائدہ ہوئے گا آمینہ دے لال فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا جدوں تو دنیا تو چلا جائیں گا ہر روز اللہ تیری قبر اتے 70,000 فرشتے دی ڈیوٹی لا دین گے جڑے قیامت دیاں کنداں تک تیرے حق وچ بخشش تے مغفرت دیاں دعاواں کردے ہی رہن گے قرآن اتنی عظیم کتاب ہے جدے تو اسی کانڈ کیتی ہے جنوں اسی سمجھن دی کوشش نہیں کر دے تے ساڈے اللہ ساڈے نہ شکوا کر دینے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها فرمایا قرآن تے توجہ دیو قرآن نو سمجھن دی کوشش کرو قرآن نو خیال کر کے ویکھو پڑھو اے وچ اللہ نے بڑے مسائل رکھے نے اور جن بھی قرآن تے توجہ کیتی ہے
سمجھن دی کوشش کیتی ہے، پورا قرآن نہیں بھی سنیا تے کوئی گل نہیں، قرآن دی ایک ایت نے زندگی بدل کے رکھ چھڑی ہے۔ ایک وقت دا ڈاکوے فضیل ابن ایاز رحمت اللہ علیہ آندے نے میں ڈاکا مارن واسطے گھروں نکلیا، ایک مقام دی چھت تے چڑھنا پیا، پچھلی رات دا ویلا تے آندے نے میں چھت تے چڑھ چلنا وا تے اللہ والا اپنے گھر دی چھت تے تہجد دی نماز پڑھ دے پیا تے نماز وچ اللہ دے قرآن دی تلاوت پیا کر دے تے انہیں ہاتھ سینے تے بننے نے نماز تہجد دی حالت اندر تے پڑھ دے پیا علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ۔ قرآن دی ایت دی آواز ڈاکو دے کان وچ پئی تے آندے نے اس قرآن دی ایت نے میرے دل تے اتنا اثر کیتا کہ میرا دل اتنا موم ہویا، نرم ہویا، فرماندے نے میں تہیا کر لیا ایدہ مطلب وے اللہ فرماندے نے علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ۔ فرمایا ایمان والیو اجے وقت نہیں آیا کہ تواڈے دلاں وچ اللہ دا ڈر پیدا ہو جائے، تواڈے دلاں وچ خوف خدا آ جائے۔ اے ڈاکو نے قرآن دی ایت دے چند لفظ سنے نے تے نال ہی کہہ اٹھے آئے بلا یا رب، بلا یا رب، اے میرے رب کیوں نہیں قرآن سمجھ آ گیا ہے تے وقت آ گیا ہے، اج میں تہیا کرنا کہ اج دے بعد میں ڈاکا نہیں ماراں گا، چوری نہیں کراں گا، ظلم نہیں کراں گا، قتل نہیں کراں گا، زنا نہیں کراں گا۔ ایک ایت سنی، صرف ایک ایت، اسی پورا قرآن سن جانے پڑھ جانے ساڑھے دلان تے اثر نہیں ہوندا، وجہ اسی قرآن تے توجہ ہی نہیں دین دے، قرآن سمجھ دے نہیں۔ قرآن دی محفل ہو رہی ہوندی ہے، قرآن دا درس ہو رہا ہوندا ہے، اسی موبائل نہ دھیانے لگے رہنے اسی گلاں وچ مگن ہونے ساڈی توجہ کتے ہور ہوندی ہے، اسی قرآن تے توجہ نہیں دیندے تے انہیں قرآن دی ایک ایت توجہ نہ سن لئیے تے اللہ نے زندگی بدل دیتی ہے۔ آندے نے میں نیچے اتر آیا، واپس آ گیا، دل وچ سوچنا اوے فضیل تیرے گناہ بڑے نے، ظلم بڑے نے، زیادتیاں بڑیاں نے، تے تیرے گناہاں دی بخشش کیویں ہوئے گی؟ فرماندے نے میں کلہ والے نو ملیا تے میں پوچھیا گناہ بڑے نے، ظلم بڑے نے، زیادتیاں بڑیاں نے، تے میرے گناہ کیویں معاف ہو سکدے نے؟ اس اللہ والے نے ایک جگہ دا ایڈریس دیتا، آندا فلانی جگہ تے چلا جا۔ آندا جی کیڑی؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ آندہ بیت اللہ چلے جاؤ، اللہ تو انو سارے انو اپنے کار دی حاضری نصیب فرمائے، اچھی آمین کہہ دیو۔ جدوں یاد مکے دی آندی ہے، جدوں یاد مکے دی آندی ہے، دل میرا ڈوب ڈوب جاندا ہے، اگ ہجر فراقچ جل جل کے مینوں رہ رہ کے تڑپاندا ہے۔ کڈیاں قسمتاں والیاں کڑیاں سن، رب رحمتاں لائیاں چڑیاں سن، وچ حرم نمازاں پڑھیاں
گئیاں سر تکے کھا کھا کے نالے پج پج کے کیا مزئی طواف دا آندا ہے جدوں یاد مکے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے پاویں بیٹھا میں پاکستان اندر میری جان مکے دی جان اندر او تھاواں رہن تے آن اندر میرا لوں لوں ٹھردا جاندا ہے جد یاد مکے دی آندی ہے اللہ والے فضیل آئے بیت اللہ وچ تے بیت اللہ دا طواف کرن ڈیا رکن یمانی تے پہنچیا تے مالک اگے دعا کر دے پیا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یہ دعا پڑھ دے حجر اسود وال ٹردا آندا ہے تے وقت دا حکمران خلیفہ ہارون الرشید اے بھی اے دے مگر مگر ہے انہیں فضیل دے کندھے تے ہاتھ رکھیا فضیل نے پیچھے ویکھیا وقت دا حکمران خلیفہ پوچھدا ہے اوے فضیل کیویں آئے ہیں فرمایا جیڑا اللہ تینوں لے آندے قادر ہے منوں بھی او اللہ ہی لے کے آیا ہے آندہ تو ڈاکو چور زانی شرابی برا بندہ تے اے اللہ دا گھر پا کے فضیل ابن عیاض کہندے نے میرے تے بھی اللہ نے رحمت کی تھی ہے اللہ نے منوں بھی گناہاں دی اولودگی کولوں پاک کر دیتا ہے خلیفہ بڑا خوش ہویا آندہ مانگ میں تینوں کچھ دیاں میں وقت دا حکمران میرے کولوں کچھ مانگ میں تینوں دیا تے فضیل ابن عیاض قرآن دی ایک آیت نے اینا اثر کر دیتا ہے آندے نے گھر رب دے تے تیرے کولوں منگا مینوں انجی شرم آوندی ہے جدے کول تو منگن آیا ہے او دے کولوں میں منگن آیا اسی سارے دے سارے اس در تے مانگت بن کے آئے ہاں خلیفہ کہندہ ہے گل تیری صحیح ہے بار ایک دن حرم تو مل پیا آندہ ہونی مانگ لے تین میں ہون کچھ دیا فضیل ابن عیاض فرماندے نے بادشاہ تیرے دماغ وچ دولت دا نشہ ہے اقتدار دا نشہ ہے تینوں گل سمجھ نہیں آئی منگا آندہ منگ تے فضیل ابن عیاض فرماندے نے منوں رب کولوں جہنم تو آزادی لے دے آندہ منوں تے اپنا نہیں پتا تے فرمایا بار بار کیوں آنے مانگ لے فرمایا ہور کچھ مانگ میں دیا فضیل ابن عیاض فرماندے نے فرمایا منوں اللہ کولو جنت لے دے آندہ منوں تے اپنا نہیں پتا تے فرمایا کل الحوائج من عند اللہ بادشاہ پھر تمہیں مانگتے میں بھی مانگتا تے مانگتا کولو منگی دا نہیں او دے کولو منگی دا جیڑی ذات طاقت وارے تے زدے خزانے ہمیشہ ہی پرے نے او دے کولو منگنا ہے فضیل ابن عیاض نے وقت بادشاہ دی عقل ٹکانے کر دیتی ہے آمدہ ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والے کمزور تو نہ منگ ہدایت لبنا چاہنا ہے قرآن وال آ نالے سونے نبی دا فرمان سینے لا تے پنگی ڈاکو چرسی کسے چور تو نہ منگ کمزور عقل والے کمزور تو نہ منگ تے منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے
منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے، ہر ویلے اسے شاہ زور کولو منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ۔ حضرات میں دس رہا سا فضیل ابن عیاض نے قرآن دی ایک ایت سنی ہے، کنیاں ایتاں؟ ایک، تے زندگی دی کایا ہی پلٹ گئی ہے۔ پتہ اے لگدا ہے جیڑی گل میرے اللہ کہندے نے صحیح او ہے۔ اللہ فرماندے نے والا کا دی یسرنا القرآن لذکری فہل من مدکر، فرمایا مینوں قسم ہے تہاڈا رب ہوندی اے قرآن نو میں مشکل نہیں جے بنایا، اینو میں بڑا ہی آسان بنایا ہے۔ فضیل ابن عیاض ایک ہور بندہ ہے، ایدا بھی کام ڈاکے مارنا، ایدا نام ہے علی اسدی۔ رات دا ویلا ہے تے جڑا راہ مکیوں مدینے جاندا ہے نا، رات دا ویلا ہے، قافلے آندیاں جاندیاں نو اے لٹدا ہے تے راہ وچ چھپ کے بیٹھا ہے۔ صحابہ کرام دا قافلہ آ رہا ہے، ایک صحابی رات دا ویلا ہے انج کن تے ہاتھ رکھے ہے تے اونٹ تے سوار نے تے پڑھتے آندے نے کولیا عباد الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ صحابی نے قرآن دی اے ایت پڑھی، علی اسدی راہ چوں نکلیا جتھے لکیا ہے، تلوار لے کے سامنے آ گیا، قافلہ روک لیا تے قافلہ روک کے آندا ہے مینوں جان دیو، مینوں پہچان دیو میں کون ہے؟ انہاں کہیا جناب دسو کون ہو؟ آندا ہے مینوں آندے نے علی اسدی۔ آندے نے اچھا ڈاکو ڈکیٹ چور برا؟ تے علی اسدی آندے نے تانوں پتہ ہی ہے میرے مقصد دا، میں کیوں ایتھے رات نو آیا؟ انہاں کہیا دس کی چاہنا ہے؟ آندا آیا ڈاکا مارن سا، آیا میں چوری کرن سا، پر تواڈے وچوں کسے بندے نے کوئی کلام پڑھیا ہے؟ کی پڑھیا ہے؟ کلام۔ تے او کلام جیڑا نا میرے سینے تے تیر بن کے لگے ہے، میں وعدہ کر لیا ہے کہ آج دے بعد میں چوری کرنی، ڈاکہ نہیں مارنا، شراب نوشی نہیں کرنی، حرام خوریاں نہیں کرنیاں۔ میں قرآن دی اے سنیے تے کیڑا بندہ جڑا پڑھن ڈیا سی ذرا پھر سناؤ۔ صحابی کہندے نے کولیا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ دا مطلب اے میرے پیارے نبی جڑے میرے بندے گناہ کر کر کے تھک گئے نے ہب گئے نے، فرمایا انہاں نو کہہ دیو کہ اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے، تواڈے جننے بھی گناہ نے جنیاں زیادتیاں نے، فرمایا میں اللہ تواڈے گناہاں نو معاف کر دیاں گا، شرط وے میرے کولوں معافی منگ لو۔ بلکہ قرآن دی ایک اور آیت انیاں پارا اللہ فرماندے نے الا من تابا و آمنا و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔
اللہ کہندے نے جیڑا میرے در تے آ کے معافی منگ لوے فرمایا اپنے گناہاں تے شرمندہ ہو جائے اللہ فرماندے نے میں او دی زندگی دے سارے گناہاں نو نیکیاں بنا دینا قرآن دی ایک ایت صرف سنیے ڈاکو نے تے اللہ نے زندگی بدل چھڑیے ساڈیاں زندگیاں وچ انقلاب کیوں نہیں برپا ہوندا اسی قرآن تے توجہ نہیں کردے قرآن دے معنی نہیں سمجھدے قرآن دا شان نزول نہیں سمجھدے اسی قرآن نو سمجھیا نہیں اچھا قرآن نو پسے پش ڈالیا ہے تے میرے آقا فرماندے نے ان اللہ یرفع بہذل کتاب اقوام آقا فرماندے نے جیڑا بندہ فرمایا قرآن نال جڑ جائے لگ جائے اے دے نال پیار کرے اے دے نال محبت کرے اللہ او دی زندگی وچ عروج لے اوندے نے عزتاں ملدیاں نے شاناں مل جاندیاں نے تے جڑا بندہ قرآن نو چھڈ دیندا ہے اللہ ذلیل و رسوا کر دیندا آج ساڈے معاشرے وچ ذلت دا سبب کیا ہے کہ اساں قرآن چھوڑ دیتا ہے اسی قرآن دی تلاوت نہیں کردے قرآن نو پڑھ دے نہیں انو سمجھ دے نہیں اور جیڑے فوائد اساں لینے سن یہ تو غیر مسلم لین دے ہے او فائدہ حاصل کرن دے ہے چاہی دا سانو میں اللہ نے ساڈے تے قرآن نازل کیتا ہے پاک نبی دی ذات تے قرآن آیا ہے تے سانو چاہی دا قرآن سمجھنا اللہ فرمان دے نے وانو نزلو من القرآن ماہو ہوا شفا ایک قرآن مومنہ واسطے شفا بھی ہے قرآن بولو شفا بھی کسرا دا بادشاہ کیسر مسلمان ہو گیا تے میرے عمر دا دورے تے جدوں دا انہیں کلمہ پڑھیا نا یہ سر دی درد نہیں ختم ہوندی تے انہیں خط لکھیا مدینہ پاک حضرت عمر وال کہ امیر المومنین منو اے پریشانی درد نہیں جاندی سر دی تے میرے عمر نے کالے رنگ دی ایک ٹوپی منگوائی چمڑے دا ٹکڑا منگوایا قلم دو ہاتھ منگوا کے چمڑے دے ٹکڑے تے لکھیا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ لکھ کے یہ ٹوپی دے اندرلے پاسے سلائی کر دیتی تے فرمایا جاؤ اے بادشاہ نو دیو اپنے سر دے پائے اللہ شفا عطا کر دینگے ٹوپی لے کے دوست پہنچے بادشاہ درد نال کرا رہا ہے پریشان ہو رہا ہے تے جدوں ٹوپی سر تے رکھ دے اللہ دی عظمت دی قسم ہے میرے اللہ نے ٹوپی لگن دی دیر شفا عطا کر چھڑی آندھا پھر میں ٹوپی لا کے تھلے رکھی پھر درد ہون لگ پئی پھر پائی پھر درد روک گئی آندھے نے میں کہا میں ویکھاں تے صحیح یہ وچ کیڑی خاصیت ہے پانا تے درد رک جاندی ہے میں بڑے علاج کروائے نے بڑے حکیماں کول گیا بڑے طبیباں علاج کیتا ہے آرام نہیں آیا یہ ٹوپی وچ کی لکھیا ہے آندھا میں پڑھیا ہے یہ وچ لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم جیدہ سر درد روکدا نہیں ہوندا ہے انہوں چاہیے کہ لے کے ٹوپی وچ میری ماں بہنے دوپٹے نال لے کے سر نہ لائے واش روم جانا نہانا لا لوے اگے پیچھے تھر تے لگا رہے اللہ دی عظمت دی قسم جے اللہ نے دے وچ برکت شفا رکھی جے یارو قرآن شفا بھی ہے رحمت بھی ہے برکت بھی ہے آئیے اس قرآن نال پیار کریے اپنی اولاداں نو قرآن دی تعلیم نال آراستہ کیجئے اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھتا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین